آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بو جہل کے کنکر بول پڑے، مٹھی میں بو جہل کے کنکر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے۔ جب نہ زبان کی بولی سمجھے دشمن دی، الحمدللہ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده والرسول۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انہ علیم بذات الصدور۔ اما بعد فإن أحسن الخير الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ معزز سامعین حضرات، سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا دے لائق، حاجت روا، مشکل کشا، راز کے داتا، غوث الاعظم، دستگیر، غریب نواز، لاجپال اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام تاجدار مدینہ، سرور و قلب و سینہ، حبیب خدا، محبوب کبریا، والی بطحا، منبع رشد و ہدایت، تاجدار مدینہ، سرور و قلب و سینہ، ساقی کوثر، شافی محشر، ہادی رہبر، نبی القبلتین، سید العارفین، نبی مکرم جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انگنت لا تعداد درود و سلام۔ عزیزان من، اس خطبہ جمعۃ المبارک کا موضوع ہے کہ مسلک اہل حدیث کی حقانیت، اہل حدیثوں کا ترجمان قرآن اور صاحب قرآن ہے، اور ایک ولی کامل دے مرکز دے اندر
ادنا جا خطیب ناصر مدنی جمعۃ المبارک دا خطبہ ارشاد فرمان دی سعادت حاصل کر رہا ہے، میں اپنے واسطے یہ بہت بڑی خوش قسمتی سمجھدا ہے کہ ایک ہزاراں دے مجمع دے اندر ادنا جا مدنی خطیب یہ بات ثابت کر کے جائے گا کہ ناصر مدنی اہل حدیث کیوں ہویا ہے، اور یہ کوئی بنوٹی اہل حدیث نہیں بلکہ الحمدللہ الہ آبادی صاحب دے فرمان دے مطابق وہ بات مرکز سے بیان کر کے جانی ہے جدے نہ اللہ دا رسول بھی راضی ہو جائے، رب دے حبیب دا قرآن اور مصطفیٰ دے فرمان دے مطابق اللہ اور اس دے رسول دی خوشنودی جو آدمی حاصل کرنا چاہتا ہے انشاءاللہ وہ مسلک اہل حدیث دی حقانیت مدنی دے کولوں سن لے، انشاءاللہ تبرہ بازی تو بغیر کسی دے اتے تنقید تو بغیر، جس طرح کہ میرے الہ آبادی دی تقریر تے ہزاراں لوگاں نے عقیدہ شرک و بدعت چھوڑ کر عقیدہ توحید اپنایا ہے، انشاءاللہ مدنی بھی ذمہ داری دے نال بات ثابت کر کے جائے گا کہ جو لوگ اہل حدیث دے مسلک تے تبرہ بول دینے وہ لوگ حق تے نہیں گے، بلکہ اہل حدیث دا ترجمان اللہ دا قرآن اور مصطفیٰ دا فرمان ہے۔ دعا کرو جو کچھ اللہ بیان کرن دی توفیق عنایت فرمائے، کما حق ہو کتاب و سنت دے مطابق بیان کرن دی توفیق عنایت فرمائے۔ ذرا اچھی کہہ دو آمین۔ ماشاءاللہ یہ تے تہاڈا امتیازی انشان ہے نا، یہ دے اندر کنجوسی نہیں برتنی، انشاءاللہ بات ثابت ہو جائے گی کہ اللہ دا قرآن اور مدینے والے دا فرمان کنہ لوگاں دے نال ہے۔ میرے رب العالمین نے فرمایا ہے وضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے ماں دے کاجل والے عالم نشرا دے سینے والے آؤ اے سراج منیر دے چہرے والے بدر منیر دے مقام والے ماں دے کاجل والے آؤ آمین دے کنڈل والے یاسین دے چہرے والے آؤ۔ دوستا میرے رب العالمین نے فرمایا کملی والے سونیا محبوبہ اعلان فرما دیو انہو علیم بذات میرے رب العالمین نے فرمایا کملی والیا سونیا محبوبہ اس دنیا دے اندر سونیا ہر دنیا دل بسنے والے نظرہ کال کے کائنات دا قرآن پڑھ کے سنا دو او دوست آل حدیثاں دی جند جان رب دا قرآن اور صحابہ قرآن ہے۔ میرے رب العالمین نے فرمایا سورہ جوان دے اندر اگر کوئی سینیاں دے اندر چھپے بے جانو والی تے اللہ دی ذات ہے، بولو کدی ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ سینیاں دے اندر چھپے بے جانو والی اللہ دی ذات ہے۔ میں صدقے جاواں سیدہ شباب علی جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ اے مدنی بڑی محبت دے نال اس بات دا تذکرہ کرنا چاہ رہا ہے۔ میرے رب العالمین نے فرمایا یا ایھم الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ فرمایا میرے پروردگار عالم نے فرمایا او ایمان والےو اللہ دے کولوں ڈریا کرو۔ دوستا ذرا بات ثابت کرنا چاہ رہا میں کہ مدنی دنیا دے اندر آلے حدیث کیوں آوے اے ادنا جا مدنی خطیب میں صدقے جاواں بلکہ بھی دنیا دے اندر بات ثابت کرنا چاہ رہا ہے کہ دنیا دے اندر ہر آدمی رستیاں تو ڈردا، شجراں تو ڈردا، اجراں تو ڈردا، پتھراں تو ڈردا ہے۔ او دوستا میرے رب العالمین دا قرآن کہہ رہا ہے اے مدنی دنیا دے اندر انہاں چیزاں تو ڈرن دی لوڑ کوئی نہیں۔ میں صدقے جاواں میں پوچھیا آلے حدیثاں دے کولوں کدے دے کولوں ڈرن دی ضرورت ہے؟ میرے رب العالمین دا قرآن ترجمانی آلے حدیث دی زبان دی کر رہا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ او ایمان والےو اللہ دے کولوں ڈرنا میں وکونوا مع الصادقین اور سچیاں دے نال ملنا ہے۔ ذرا ثابت کرنا چاہ رہا ہے کہ میرے رب العالمین دا قرآن کہہ رہا ہے کہ ایمان والےو اللہ دے کولوں ڈرنا ہے۔ او دوستا
دوستا ذرا صدقے جاواں سیدہ شباب آل جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ ذرا تیری ملاقات میں ایک بڑے پیارے اے امام الانبیاء جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال ملاقات کرا دو ادھر سیدہ شباب آل جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ اے پیارا خلیل نبی ہے جنہیں رب دے کولوں میرا پیارا حبیب منگ کے لے آئے سیدہ شباب آل جنہ دی نانا جان اے سیدہ شباب آل جنہ دی نانا جان اس ولایت دے امام میں صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دی پیاری دعا بن کے آئے نے ابراہیم علیہ السلام دی مراد بن کے آئے نے او جد الانبیاء ابراہیم علیہ السلام دے بارے تاریخ لکھ دی پئی آؤ میرے رب العالمین دا قرآن کہہ رہے آئے جدوں فرمایا نمرودیاں نے ابراہیم علیہ السلام نو بڑی محبت دے نال بڑے فرمایا قہر تے غضب دے نال اپنے معبوداں نو راضی کرن دی خاطر اپنے معبوداں دا بدلہ لین دی خاطر اپنے حاجت رواواں دا بدلہ لین دی خاطر اپنے مشکل کشاواں دا بدلہ لین دی خاطر اپنے غوث اعظم دے بدلہ لین دی خاطر او دوستا میں صدقے جاواں انہاں لوگاں نے ابراہیم علیہ السلام دے واسطے چیخا تیار کر لیے مگر صدقے جاواں قرآن دی دلیل شیر میرا ذوق قرآن میری دلیل آؤ اور خطیب منبر تے کھڑا ہو کے جھوٹ بولے او دی زبان کٹو چور چوری کرے او دے ہاتھ کٹو مدنی اس منبر تے 1 لاکھ روپیے دا اعلان کر کے جائے گا کہ اگر کوئی بندہ ثابت کر دے میری تقریر دے اندر کتاب و سنت تو بعد کوئی بات ہوے او دوستا رب دا قرآن تے لوگاں نو ملان والا بن کے آیا ہے جدی کوئی سنن والا نہیں او دی بات لوگاں نو سنان والا بن کے آیا ہے میں صدقے جاواں جد الانبیاء ابراہیم علیہ السلام اے موحدین دے امام بن کے آئے نے اللہ دی توحید دے پرستار بن کے آئے نے رب نو داتا تے دستگیر کہن والا اللہ نو حاجت روا تے مشکل کشا کہن والا اللہ نو غوث اعظم تے دستگیر کہن والا جد الانبیاء 18,000 نبیاں دا باپ بن کے آن والا پیارا نبی کہہ رہا وے جدوں نمرودیاں نے سامنے چکا جلائی آؤ او دوستا جدوں سامنے چکا بلدی ہوے ایتھے تے جناب اعلی الہ آبادیاں نو ٹھانا نظر آ جائے تے جناب اعلی توحید دے ٹھیکیدار کمزوریاں وکھان لگ پیندے نہیں مگر صدقے جاواں جد الانبیاء ابراہیم علیہ السلام دی عزت عظمت تو قربان جاواں او دوستا میں صدقے جاواں آل حدیثاں نو پیار کرن والے آؤ رب دی توحید تے اپنی جان تے جان قربان کرن والے آؤ دیکھ آل حدیث مدنی کیویں ہویا ہے میں صدقے جاواں ابراہیم علیہ السلام فرما رہے نے چیخا سامنے بلدی پئی آؤ لوگ کہہ رہے نے نمرود نو اپنا داتا تے دستگیر من لاؤ شاید بھی نجات مل جاوے لوگ کہہ رہے نے اس دنیا دی اندر جنہ معبوداں نو پاش کیتا وے انہاں نو اپنا حاجت روا من لاؤ شاید چیخا دے کولوں جان بچ جاوے شاید نمرود دی لامے نال مقربین نمرود دے خاص درباریاں دی اندر عزت عظمت مل جائے گی مگر میں صدقے جاواں میرے رب العالمین دا قرآن کہہ رہا وے ابراہیم جد الانبیاء نبی بن کے آیا ہے اللہ دے کولوں ڈرن والا نبی بن کے آیا وے رب نو اپنا داتا تے دستگیر منن والا بن کے آیا وے اللہ نو اپنا مشکل کشا منن والا بن کے آیا وے لوگاں نو ایک داتا دی پہچان کران والا بن کے آیا ہے او الہ آباد دے اندر میرے الہ آبادی دے مرکز دے اندر جمعہ پڑھن والے ہو اگر موحدین دا امام جد الانبیاء ابراہیم اس وقت ڈر جاندا اج کائنات دے اندر رب نو داتا کہن والا نظر کوئی نہیں آنا سی مگر جد الانبیاء ابراہیم فرما رہے نے میرے رب دے قرآن نے ترجمانی کیتی آؤ کہ اگر اس دن ابراہیم علیہ السلام فرمایا چیخا تو جل جاندے ابراہیم چیخا تو جل جاندے اگر ابراہیم اس دن چیخا تو فرمایا ڈر کے چھلانگ نہ لگاندے کافر نمرودیاں دے فرمایا اس سزا نو لے کے چیخا قبول نہ کر دے تے ابراہیم نو موحد کسے نہیں کہنا سی اگر اس چیخا دی اندر رب اپنے پیارے موحد نو نہ بچاندا تے رب نو داتا کسے نہیں کہنا سی او دوستا کدی غور کریا کر سیدہ شباب آل جنہ دینا نہ جاننا پیار کرن والے آؤ مدنی بات ثابت کر کے جائے گا رب دے قرآن دے نال محبوب خدا دے فرمان دے نال اے بات ثابت کر کے جاواں گا آل حدیث آکتے نہیں آل حدیث دا مسلک آکتے آؤ آل حدیث دا ترجمان رب دا قرآن آل حدیث دا ترجمان صاحب قرآن اور دوستا بات جو ثابت کرنا چاہ رہے ہیں ابراہیم علیہ السلام کھڑے نہیں لوگ فرمایا چکھا جلدی پئی آؤ مگر صدقے جاواں میرے
خلیل دے دل اندر ڈر پیدا نہیں ہویا، خلیل آسمان دی طرف دیکھدا پیا وے۔ او دوستا میں صدقے جاواں، رب دا قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، او ایمان والےو اللہ تو ڈریا کرو۔ او بولو کدے تو ڈرنا چاہیدا ہے؟ کدے کو ڈرنا چاہیدا ہے؟ گونج پہ جے گونج اللہ دے نام دی، کدے تو ڈرنا چاہیدا ہے؟ میرے رب العالمین دا قرآن سچا ہو گیا، ایمان والے اللہ تو سوا کسے تو ڈر دے۔ الہ آباد والے ہو ایمان والے اللہ تو سوا کسے تو ڈر دے، رب نو داتا کہن تو ڈر دے، رب نو غوث اعظم کہن تو ڈر دے، اللہ نو مشکل کشا کہن تو نہیں ڈر دے۔ میں صدقے جاواں، رب دا قرآن کہہ رہا ہے او ایمان والے ہو اللہ تو ڈریا کرو، وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، سچیاں دے نال مل جیا کرو۔ ذرا سمجھو انشاءاللہ اللہ پاک دی توفیق دے نال اج بات ثابت کر کے جانی ہے کہ جنہ رب دی توحید دا نغمہ پڑھ لیا ہے، کائنات یہ پتھر بھی کھڑے ہو جن، پہاڑ بھی کھڑے ہو جن، کائنات ڈی سی بھی اگے آ جن، کائنات جرنیل بھی اگے آ جن، اور بولو موحد دا رستہ روک سکدے؟ مشرک موحد دا رستہ نہیں روک سکدے۔ او دی دلیل کی آؤ، ابراہیم علیہ السلام کائنات دی اندر موحدین دے امام بن کے آئے نے، ابراہیم نو اس وقت دی چیخا جلا سکی؟ موحدین نو چیخا روک سکی؟ رب نو مشکل کشا کہن تو ڈرا سکی؟ اسی طرح الہ آبادیو میں صدقے جاواں الہ آبادی دے شہر اندر آیا ہے، اور کتنا پیارا شہر ہے جدا نا ہی مولانا شریف الہ آبادی صاحب نے محنت کر کے اللہ دی توحید والا نا رکھ دیتا ہے۔ یہ تانوں مبارکباد ہے، اور ولیاں دے سر تے سنگ نہیں لگے کہ لمبا جمبا پہنیا ولی بندا ہے، سردی اتے بڑا ترلا چھڈیاں ولی بندا ہے۔ اور یار خادم جیا دین میں صدقے جاواں مولانا الہ آبادی اور دوستا اولیاء اللہ دی ہسٹری پڑھ کے دیکھ، اولیاء اللہ ایک واز کرن ہزارہ دنیا مسلمان ہوندی ہے، الہ آبادی دے اے جناب اعلیٰ 20 سال دی خدمت تے دیکھ ہر پاسے توحید و سنت دے پرچم بلند ہوندے نظر آ رہے نے۔ اے دا نام ولایت ہے، اللہ دی توحید بیان کیتی جائے، پیغمبر دی رسالت بیان کیتی جائے، اور صحابہ دا مشن بیان کیتا جائے۔ دوستاں میں بات لمبی نہیں لے جانا چاہتا ہوں، جمعے دا ٹائم ہے، میں صدقے جاواں سیدہ شباب علیہ جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ۔ ادھر ابراہیم علیہ السلام فرما رہے نے میرے پیارے حبیب علیہ السلام دے اے پیارے جد الانبیاء دادا جان سیدنا ابراہیم علیہ السلام فرما رہے نے او چیخا جلان والے آؤ، فرمایا جتنی مرضی جلا لیا جائے۔ دوستا بات قابل غور مشرک دا عقیدہ شباب تے آؤ، مشرک دا بھروسہ شباب تے ہوندا ہے، موحد دا بھروسہ اللہ دی ذات تے ادھر ایک بی بی فرمایا بیمار ہو جاندی ہے، بی بی فرمایا منت منگدی پئی ہے، اے بی بی منت کی منگدی پئی ہے کہ اگر میں ٹھیک ہو جاؤں، اے میرے مشکل کشاو، اگر مینوں بیماری تو نجات مل جائے، اگر مینوں بیماری تو شفا مل جائے، تے فرمایا جڑی ابراہیم دے واسطے چیخا جلان واسطے لکڑیاں جمع کیتیاں جا رہیاں نے، اس فرمایا لکڑیاں واسطے میں بھی چیخا دے واسطے لے کے جاواں گی حصہ۔ اے دوستا میں عرض کر رہا تھا مشرک ہمیشہ سباب تے بھروسہ کردا وے، موحد اللہ دی ذات تے بھروسہ کردا ہے۔ میں صدقے جاواں ادھر جد الانبیاء ابراہیم علیہ السلام نے اللہ پاک دی توحید دی خاطر اپنی جان دی پرواہ نہیں کیتی، آسمان تو بڑا پیارا فرشتہ آیا ہے اور آن کے عرض کردا ہے اے یا نبی اللہ تسی 18,000 نبیاں دے باپ بن کے آئے جے، تسی توحید دے امام بن کے آئے جے، اللہ نو داتا تے دستگیر کہن والے جے، تہاڈا گناہ کوئی نہیں، کوئی برادری دا جھگڑا نہیں گا، او الہ آباد دے اندر بسنے والو مدنی دا شہر دے اندر گھر کوئی نہیں، اس شہر دے اندر مدنی دیاں گڈیاں نہیں چل دیاں، صرف مدنی محبت لے کے آیا ہے، اللہ دے دین دی محبت لے کے آیا وے، اللہ دی توحید دی محبت لے کے آیا ہے۔ اور دوستا میں تے عرض کردا ہے جد الانبیاء ابراہیم علیہ السلام دی لوگاں دے نال کوئی نفرت نہیں جی، لوگاں دے نال برادری دا جھگڑا نہیں جی، لوگاں دے نال کوئی قلعیاں دا جھگڑا نہیں جی، لوگاں دے نال کوئی گڈیاں دا جھگڑا نہیں جی،
صرف ایک جھگڑا سی لوگ جلان تے کیوں مجبور ہو گئے تے ابراہیم جلن تے کیوں مجبور ہو گیا ابراہیم کہہ رہے نے کہ ساری کائنات نو پالن والی اللہ دی ذات ہے لا الہ الا اللہ ساری کائنات دی مالک اللہ دی ذات ہے ساری کائنات دا داتا تے دستگیر اللہ دی ذات ہے ساری کائنات نو رزق دین والی اللہ دی ذات ہے ساری کائنات دیاں فریاداں سنن والی اللہ دی ذات ہے مگر مشرکاں نو یہ بات وارا نہیں کردی میں جد الانبیاء ابراہیم علیہ السلام دی بڑی پیار دے نال بات سمجھا رہے ہیں ابراہیم علیہ السلام فرما رہے نے کہ چیخا اندر جانا قبول ہے مگر میں عقیدہ توحید نہیں چھوڑ سکتا میرے رب العالمین نے فرمایا دیکھ میں اپنے خلیل دا امتحان لے رہا میں او دوستا کدی توحید نو سمجھیا کر اپنا توکل ذرا پختہ کر لو اپنا بھروسہ رب دی ذات تے کر لو مشرک تے موحد دے اندر فرق یہ آؤ مشرک دا عقیدہ اسباب تے آؤ موحد دا عقیدہ اللہ دی ذات تے بھروسہ ہے ابراہیم علیہ السلام فرما رہے نے آن والیا تینوں بھیجیا کس نے فرمایا بھیجیا تے نہیں حضور اجازت لے کے آئے میں صدقے جاواں ابراہیم علیہ السلام فرما رہے نے کہ نام انہ علیم بذات الصدور فرمایا میرے رب العالمین میں اس داتا اور دستگیر دی خاطر اے چیخا دے اندر جا رہا میں او میرے رب العالمین سینیاں دے اندر چھپے بے جان والا ہے میں اس خاطر جا رہے ہیں جڑا ساری کائنات دا دنیا دے اندر علم رکھن والی ذات ہے تیرے بھیجیا نہیں آیا فرمایا جا مینوں تیری مدد دی ضرورت نہیں گی او دوستا دیکھ کتنا نعم المتوکل نبی آؤ کتنا رب تے بھروسہ کرن والا نبی ہے میں صدقے جاواں جدوں ابراہیم علیہ السلام دے اعتماد دی اخیر ہو گئی رب نے ازمائش دی اخیر کر لی پھر میرے رب دے بچان دی اخیر دے میں صدقے جاواں او تیری اگ جلانی محدود ہے میرے رب نے اگ دے وچوں بجانا رب دے واسطے کوئی محدود نہیں گا کائنات دے اندر جتنی مرضی سزا بندہ متعین کر لے تیری سزا محدود ہے اللہ دے نجات دینا کسی چیز اندر محدود کر سکدا رب نجات اندر کسی ذات دا محدود نہیں گاؤ اللہ نجات اندر کسی ذات دا محتاج نہیں گاؤ پانی پیاس بجان اندر اللہ دے حکم دا محتاج ہے اللہ پیاس بجان اندر پانی دا محتاج نہیں گاؤ آگ جلان اندر اللہ دے حکم دی محتاج ہے اللہ جلان اندر بولو آگ دا محتاج ہو سکدا اللہ کسی چیز دا محتاج نہیں گاؤ آؤ مدنی نے جدو اس بات دا تذکرہ سنیا کہ اسی کہنے آؤ کہ کائنات کے اندر ہر چیز مدد دے سکتی آؤ مگر صدقے جاواں مدنی نے غور کی تھی اور مدنی ایک وقت دا نبی ہے 18,000 نبیاں دا باپ ہے آن والا فرشتہ ہے اگر کہہ بھی دیندا یار مدد کر دے تے پھر کوئی ڈر بھی نہیں سی پر نبی دا بھروسہ کتنا اللہ ہے نبی کہہ رہا تینوں بھیجیا کس نے کدی غور تے کرو اسی راہ جاندیاں مدداں منگدے ہاں اسی دریاواں تے کھڑے ہو کے پیسے چھڑدے دریاواں دے اندر اسی راہ جاندے ہاتھ چک لینے ہاں ٹھیریاں دیکھ کے اور دوستا کدی غور کر جد الانبیاء ابراہیم خلیل نبی ہے فرشتہ آیا ہے حضور کسی چیز دی ضرورت ہے کہہ رہا تینوں بھیجیا کس نے کیا جی بھیجیا کسے نہیں کیا جدی خاطر ابراہیم جا رہا اور رب دیکھدا پیا ہے کدی غور تے کرو عزیزہ نے من میں عرض کر رہے اندرا قابل غور جملہ پیش کرن لگ گئی ثابت ہو گیا یا ایو الذین آمنوا اتقوا اللہ او ایمان والے اللہ تو ڈریا کرو پتہ چلے اللہ دے نبی ڈر دینے تے رب تو ڈر دینے ولی ڈر دینے تے رب تو ڈر دینے کتب ڈر دینے تے رب تو ڈر دینے ابدال ڈر دینے تے رب تو ڈر دینے ولی ڈر دینے تے رب تو ڈر دینے صحابی ڈر دینے تے رب تو ڈر دینے تابعی ڈر دینے تے رب تو ڈر دینے او دنیا دے لوگو شیخ ڈر دینے تے رب تو ڈر دینے شیخ الحدیث ڈر دینے تے رب تو ڈر دینے او نبی ڈر دینے تے رب تو ڈر دینے صحابی ڈر دینے تے رب تو ڈر دینے کائنات دے اندر سارے لوگ ڈر دینے تے رب تو ڈر دینے اج پاکستان دے اندر وہابی بھی ڈر دینے تے کدے تاں اللہ تو ڈر دینے او دوستا ذرا جملہ بات پیش کردہ جاواں اپنے مضمون تے بات کردہ پہ آویں سیدہ شباب آلے جنہ دی نانا جاننا بیان بات کرنوان لے آؤ میرے نبی دے فرماننا بات کرنوان لے آؤ دیکھ میں پوچھیا میرے رب العالمین دے قرآن دے کولوں کہ مدنی دنیا دے اندر
یہ عقیدہ رکھدا ہے کہ انسان افضل نہیں گاؤ میرے رب العالمین دا قرآن میں دنیا دے اندر کے آؤ انسان افضل نہیں گاؤ بلکہ نوری ملائکہ افضل نہیں آلے حدیث بولے آؤ کہ میں جواب نہیں دینا چاہتا مدنی پوچھدا پیا ہے سابقہ آلے حدیث پوچھدا سی میں دوستا بات کرنا چاہ رہے ہیں اگر کوئی کہے میں سابقہ آلے حدیث اج بریلوی ہو گیا ہے میں نہیں مندا کیونکہ میں رب العالمین دا قرآن سامنے رکھدا پیا ہے میں پوچھیا رب دے قرآن دے کولوں پوچھیا آلے حدیث دے کولوں آلے حدیث خاموش ہو گیا مدنی کہہ رہے ہیں کہ دنیا دے اندر نوری ملائکہ اللہ نے میں صدقے جاواں آلے حدیث بولیا مدنی صاحب اگر جے رب دا قرآن انسان نو اللہ کہے تے پھر آلے حدیث دا مسلک من لو گے میں کیا جڑا رب دے قرآن دا منکر او اللہ دے فرمان دا منکر ہے جڑا رب دے فرمان دا منکر ہے او نبی دے فرمان دا منکر ہے دیکھ آلے حدیث سونے نبی دی شان کتنی بیان کردا ہے آلے حدیث دی عزت تے عظمت تو قربان جاواں جڑا رب دے قرآن دا منکر او نبی دے فرمان دا منکر تسی کہو گے مدنی صاحب دلیل کی ہے میں صدقے جاواں میرے نبی دا بولنا رب دا بولنا ہے ذرا کن چکنے کر لو بہت بڑا جملہ کہہ گیا ہے میرے رب العالمین دا قرآن کہہ رہے ہیں وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهُ جس نے میرے نبی دی اطاعت کی ہے گویا اس نے خدا دی اطاعت کی ہے انہیں میرے نبی دی نقل ماری ہے گویا اس نے خدا دی نقل ماری ہے او دوستا ذرا بات سمجھن دے قابل ہے آلے حدیث دا بچہ کہہ رہے ہیں نوریاں نالو انسان اللہ ہے نوری فرشتیاں نالو انسان اللہ ہے کیونکہ جنوں رب اللہ کہے او اللہ ہے ذرا بات سمجھن دے قابل ہے میں صدقے جاواں کائنات دا ملا آ جائے آلے حدیث بات نہیں مننے گا کائنات دے شیخ الحدیث آ جن آلے حدیث بات نہیں مننے گا کیڑی بات مننے گا مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو عزیزان من میں عرض کر رہا سا ذرا قابل غور جملہ میں صدقے جاواں آلے حدیث دے بچے نے کیا مدنی پوچھدا پیا ہے آلے حدیث دسدا پیا ہے اور اہل حدیث ہے بھی کون سی عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ کا دو رحمت اللہ علیہ او دوستا میں بنوٹی آلے حدیث نہیں گاؤ ذرا محبت دے نال بات کرنا چاہ رہے ہیں عبداللہ شیخ پوری دی حیاتی دے اندر جناب اعلیٰ بیسا ہوندیاں رہندیاں سی مکالمے ہوندے رہندے سی میں صدقے جاواں میں کیا حافظ جی دنیا دے اندر انسان اللہ نہیں بلکہ نبی نور دے اندر آیا ہے اور نوری اللہ نے میں صدقے جاواں آلے حدیثاں دا ترجمان بولے آؤ میرے رب العالمین دا قرآن کہہ رہے ہیں صدقے جاواں والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم دوستا میں عرض کر رہا تھا یا اللہ تیری زبان نو تے سارے پاک مندے نے اللہ تیری ذات بھی پاک ہے رب دی ذات گناہ تو بھی پاک اللہ دی ذات زنا تو بھی پاک اللہ دی ذات دنیا دے اندر شرابی تو بھی پاک اللہ ہر اس صفت تو پاک ہے جڑی انسان دے قابل ہو اللہ ہر اس عیب تو پاک ہے جڑا انسان اندر پایا جاندا ہے اے میرے مولا تو تے اللہ نور السماوات والارض یا اللہ زمین آسماناں دا تو نور ہے یا اللہ دنیا دے اندر قل هو اللہ احد اللہ تیری ذات دی مثال کوئی نہیں یا اللہ تیری تے صفت ہے او تبارک اللہ دی نزل الفرقان اللہ تیری تے صفت ہے او تبارک اسم ربک ذل جلال والاکرام اللہ تیری تے صفت ہے او الحمدللہ رب العالمین یا اللہ تیری تے صفت ہے او دنیا دے اندر تو ساری کائنات دا داتا اللہ تو ساری کائنات دا دستگیر اللہ تو ساری کائنات دا مشکل کشا اللہ تو ساری کائنات دا حاجت روا یا اللہ ساری کائنات دا پیدا کرنے والا ساری کائنات نو اولاد دینے والا ساری کائنات نو رزق دینے والا ان اللہ علی کل شیء قدیر تیری ذات ہے اے میرے مولا تو قسماں کیوں اٹھا رہے ہیں تیری زبان تے انج یقین سی مگر میرے رب نو پتا سی کہ مشرکاں نہیں مننا رب دیاں چار قسماں نو وی آلے حدیث چکنے ہو جاؤ مدنی اپنی بات دا ذمہ دار ہے
میں صدقے جاواں او دوست رب العالمین نو پتا سی کہ مشرکاں نہیں مننا رب دیاں چار قسماں نو میرے رب العالمین نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اے پیاریا مینوں چار چیزاں دی قسم ہے، والتین مینوں فرمایا دنیا دے اندر تین دی قسم ہے، والزیتون اے کملی والے مینوں زیتون دے پیارے درخت دی قسم ہے، او دوستا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، مینوں طور سینا پہاڑ دی قسم میرے مولا تین قسماں ہو گئی تیناں تے لوکی آمین کہہ دیندے نے، مولا تو چار کیوں کہیاں نہیں؟ فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، اے پیارے مینوں مکے شہر دی بھی قسم جتھے میرا پیارا گھر موجود ہے، جتھے کملی والیا تو پیدا ہے، یا اللہ بات کی کہنا چاہنا ہے، کتنا بڑا معاہدہ ہے، کتنا بڑا مسئلہ ہے، کتنا بڑا عقیدہ ہے۔ او دوستا دیکھ آلے حدیث دا مسلک، آلے حدیث دا مسلک مدنی نے کیویں قبول کیتا ہے۔ مدنی کہہ رہے ہے کہ انسان اللہ نہیں، فرشتیاں دے اندر نوری اللہ نہیں، مگر رب دا قرآن کہہ رہے ہے لقد خلقنا الانسان فی احسن تقویم، میرے رب العالمین نے فرمایا اے کملی والے آؤ تاریخ دے اندر میں بیالا تفسیر دے لحاظ نال کموں پیش رب نے 18,000 مخلوقات پیدا کیتیاں اور بعد تاریخ دے حوالے دے نال علماء کرام دی دلائل دے نال 36,000 مخلوقات میرے رب العالمین نے پیدا کیتیاں۔ پتہ میرے عزیز اختلاف اندر جان دی لوڑ کوئی نہیں، ہزاراں دی تعداد اندر رب نے مخلوقات پیدا کیتیاں، مگر صدقے جاواں سیدہ شباب عالے جنہ دی نہ جاننا پیار کرن والے آؤ، میرے نبی نو اپنا مرشد منن والے آؤ، سرکار نو اپنا امام اعظم منن والے آؤ، میرے نبی نو رہبر کامل منن والے آؤ۔ رب دا قرآن کہہ رہے ہے کہ دنیا دی اندر جو آل حدیث دا بچہ کہہ رہے ہے، جو آل حدیث عبداللہ شیخ پوری کہہ رہے ہے، اوہ مدینے والے دا فرمان، اوہ رب دا قرآن ترجمانی کر رہے ہے۔ عبداللہ شیخ پوری بھی کہندا سی کہ ساریاں مخلوقات چوں اللہ نے انسان نو اللہ بنایا ہے۔ رب دا قرآن بھی کہندا ہے نوریاں نہ لو، ناریاں نہ لو، آپیاں نہ لو، او دوستا نباتات نہ لو، جمادات نہ لو، بلکہ ساریاں مخلوقاں دے وچوں لقد خلقنا الانسان فی احسن تقویم، اللہ نے ساریاں مخلوقاں چوں انسان نو اللہ بنایا ہے اور سارے انساناں دے وچوں مدینے دے تاجدار نو اللہ بنایا ہے۔ اے مسئلہ حل ہو گیا کہ رب دا قرآن کہہ رہا ہے کہ تمام مخلوقات چو بولو کیڑی مخلوق اللہ ہے؟ انسان اللہ ہے۔ اور آل حدیث دا عقیدہ سن لو، بڑے بھائی دی لٹ لگانے والوں مدنی اعلان کرتا ہے کہ آقا دے بارے آل حدیث دا عقیدہ ہے کہ ساری دنیا دے نوری کٹے ہو جن، ساری دنیا دے آبی کٹے ہو جن، ساری دنیا دے نباتات کٹے ہو جن، ساری دنیا دے جماعتات کٹے ہو جن، ساری دنیا دیا مخلوقات کٹیاں ہو جن، اور بلکہ 14 طبق ایک پاسے میرے نبی دے پیراں دی خاک دا مقابلہ نہیں کر سکتے۔ آل حدیث دا مسلک سنو، اے تے مسئلہ حل ہو گیا کہ مدنی آل حدیث کیوں ہویا کہ رب دے قرآن نے دسیا ہے کہ کائنات دے اندر ساریاں مخلوقاں چو کیڑی مخلوق اللہ ہے؟ انسان اللہ ہے، اور سارے انساناں دے وچوں اللہ نے مدینے دے تاجدار نو اللہ پیدا فرمایا ہے۔ ذرا سمجھو بات نوٹ کر دے جاؤ۔ عزیزان نے من میں عرض کر رہے ہیں، میں کیا پجی او دوستا ذرا بات کا بلغرض کرنا چاہ رہے ہیں، میں کیا پجی میں صدقے جاواں ساری کائنات دے اندر ہر بات نو جانن والی اللہ دی ذات ہے، ہر چیز دا علم رکھن والی اللہ دی ذات ہے۔ میں کیا نام آپ جی بڑے پیار دے نال اللہ دے ولی بھی جان دے نے، اللہ دے نبی بھی جان دے نے، اللہ دے کتب بھی جان دے نے، اللہ دے ابدال بھی جان دے نے، اللہ دے کلندر بھی جان دے نے، اللہ دے صوفی بھی جان دے نے۔ یا اللہ دنیا دے اندر بات جھگڑا ختم نہیں ہوئے گا۔ ادھر دوستا مدنی پوچھدا پیا آپ جی دستے پے نہیں، مگر صدقے جاواں میں بڑی پیار دے نال دلیل نال بات پیش کردا پیا میں کہ آپ جی محبت دے نال بات کرنا چاہ رہے ہیں کہ دنیا دی اندر ہر کوئی غیب دا علم جاندا ہے۔ آندا مدنی صاحب دلیل کی آؤ، میں کہ صدقے جاواں نبیاں تو بات نہیں چلدی۔ نبی فرمایا ایک پاسے او میرے نبی دا پیارا غلام امیر المومنین حضرت عمر فاروق فرما رہے نے بڑے پیار دے نال
حافظ صاحب نو دلیل دیتی بات ثابت کر کے جانی مدنی صاحب والے حدیث کیویں ہوئے نہیں انشاءاللہ ڈریس بھی دے کے جانا ہے کیونکہ بڑے بڑے لوکاں نے رٹاں لگائیاں مگر الہ آبادی دے مرکز دی اندر بات وہ کرنی ہے جڑی میرے شیخ دی شان تے کوئی داغ نہ لگے بڑی ذمہ داری نہ بات کرنی ہے میں کیا آپا جی اللہ دے نبی تے ایک پاسے کیونکہ واقعیاں دا نبیاں تو اورے تے سردا ہی نہیں بولو بولو نبیاں دے اوروں سردا ہی نہیں کیونکہ واپی ڈائریکٹ آندے نہیں اللہ دے نبی دا فرمان سنا یا رب دا قرآن سنا صدقے جاواں نیڑے تیڑے گل نہیں بندی ایویں میں آخیا حافظ جی اسی تے بلیاں تو چل دے ہاں آخیا مدنی صاحب بلیاں تو چل لو میں کہ حضرت عمر کتھے مدینہ طیبہ اور آپ کہہ رہے ہیں یا ساریات الجبل حافظ صاحب کہندے مدنی صاحب اس بات دے تے اسی بھی قائل ہوں کہ معجزہ نبوت دی دلیل اور کمال اللہ دا ولی دی کرامت دی ولایت دی دلیل اور کمال اللہ دا اسی بھی آنے ہوں کہ حضرت عمر نو اللہ نے القاء کیتا سی وہی نہیں ہو سکتی وہی نبی واسطے آؤ اللہ پاک نے القاء کیتا ہوں میں کیا آپا جی مننا پوے گا کہ دنیا دے اندر اللہ دے ولی جان دے نہیں آن والیاں خبراں انہاں کہ مدنی صاحب انج نہیں بات چلنی ذرا گل دلیل نال کرو میں کہ تسی دلیل دے دو کہ دنیا دے اندر رب تو سوا کوئی نبی جاندا ہوے کوئی ولی جاندا ہوے ذرا محبت نال بات سنو انشاءاللہ بات سمجھن آ رہی ہے حافظ صاحب رحمت اللہ علیہ اجے میں ادوں حدیث سن دا اعلان نہیں کیتا سی آپ صاحب دی زندگی تو بعد میں اعلان کیتا اور ذرا محبت نال بات سنو ادھر دوستاں میرے رب العالمین نہ پیار کرن والے رب دے قرآن دی محبت لے کے بیٹھن والے آؤ ادھر محبت دے نال میں دلیل دیتی جناب اعلی یا ساریات الجبل اے ساریا پہاڑ وال نہیں جانا او دوستاں میں عرض کر رہا سا میں محبت دے نال بات کر رہا میں میرے رب العالمین دا قرآن کہہ رہا ہے آپ سب بڑے پیار نال پڑھ دے نے انہو علیم بے ذات صدور سینیاں دے اندر چھپے بیت جانن والی اللہ دی ذات ہے سینیاں دے اندر چھپے بیت جانن والی اللہ دی ذات ہے اور دوستا ذرا بات اگے چل دی جاوے سیدہ شباب عالے جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ آپ صاحب نے بڑے پیار دے نال بات کیتی ہے کہ مدنی صاحب اسی تے انبیاء کرام دا اللہ دا قرآن حوالہ دینے آؤ جمعہ دا موضوع یہ آؤ آلے حدیثاں دا ترجمان قرآن اور صحابہ قرآن ہے او دوستا نبی نوح علیہ السلام نہ پیار کرن والے آؤ بڑا پیارا نبی ہے نبی یوسف علیہ السلام اس دا نا ہے میں صدقے جاواں یوسف صدیق نبی ہے میرے الہ آبادی نے تقریباً کموں پہ 7 کیسٹاں واقعہ یوسف تے لکھیاں اے بیان کیتیاں ہون گیاں او دوستا واقعہ یوسف سنن والے آؤ کدی غور کریا کر اللہ دی توحید قرآن دے ہر لفظ دے وچوں ملدی پئی ہے اللہ دی توحید ہر لفظ دے وچوں ملدی ہے ہر واقعہ دے وچوں ملدی ہے میں کیا پجی دلیل چاہیے آؤ اسی آنے رب دے نبی سب کچھ جان دے نے دیکھ اللہ دا قرآن بیان کرن لگ گئی نبی یوسف علیہ السلام فرما رہے نے نبی یوسف علیہ السلام فرما رہے نے بڑے پیار دے نال جیل دے اندر جمع نے او دوستا رب دا پیارا نبی جیل کٹدا پیا وے آن والا پچھدا پیا ہے یا نبی اللہ میں سنیا ہے تسی خواباں دی تدبیراں کرن والے جے خواباں دیاں تدبیراں دسن والے جے خواباں دیاں تدبیراں دسن والے جے خواباں دیاں تدبیراں دسن والے جے ہاں ہاں پوچھن والے آؤ میں خواباں دیاں تصویراں تصویراں دسن والا ہے او دوستا قابل غور جملہ پیش کرن لگا میں نبی یوسف علیہ السلام فرما رہے نے ہاں ہاں میں پر ستایا بڑا میں میرے ویراں نے مینوں حسد کر کے اس جگہ تے پہنچا دیتا ہے میں اپنے باپ یعقوب دی جدائی دے اندر اس جیل دی فرمایا اندھیر کوٹھڑی دے اندر قید کٹدا پیا میں تینوں تبیراں کی دساں مگر ایک بات دا میرے نال وعدہ کر لو ایک بات دا میرے نال وعدہ کر لو اس آدمی نے کیا حضور وعدہ کیے فرمایا خواب دی تعبیر میں دس دیواں گا ایک میری درخواست بادشاہ دی کچہری تک تو پہنچا دینی ہے ایک میری اطلاع بادشاہ دی کچہری تک تو پہنچا دینی ہے جویں اج دے جمعے اندر سی آئی ڈی والے بھی بیٹھے ہون گے لوگاں دے مخالف کرندے بھی بیٹھے ہون گے لوگاں دے ایجنٹ بھی بیٹھے ہون گے او دوستا دنیا دے اندر فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے مدعی لک برا چاہے تو کیا ہوتا ہے وہی ہوتا ہے جو منظور ہے
خدا ہوتا ہے. ادھر نبی یوسف صدیق بڑے پیار دے نال باتاں کر رہے نے کہ میں تینوں تیری خواب دی تعبیر دساں گا مگر میرے نال ایک وعدہ کر کے لے جی. اپنے مضمون تے بات کردا پیا انہ علیم بذات الصدور. دنیا دی اندر سینیاں دے اندر چھپے بیت جانن والی اللہ دی ذات ہے. ڈرنا رب دی ذات تو چاہیدا ہے. اور دوستا میں محبت دے نال کہہ رہے ہیں لا علم لنا. کوئی نبی کوئی ولی کوئی صحابی کوئی وہابی کوئی صوفی کوئی شیخ الحدیث کوئی منیا دامائدہ لال کوئی مولوی کوئی کتب کوئی ابدال کوئی کلندر اگر کہے کہ میں دنیا دا علم جاندا ہے لا علم لنا. کوئی بندہ علم نہیں جاندا الا ما دنیا دی اندر جتنا رب عطا کر دے. وہ دوستا ذرا محبت دے نال بات کرنا چاہ رہے ہمیں. یوسف صدیق نبی آؤ تو تے اپنیاں درخواستاں گلیاں چ پیش کردا ہے. تو تے اپنیاں درخواستاں اللہ دے ولیاں اگے پیش کردا ہے مگر رب دا پیارا نبی ہے. دیکھ اللہ نو کتنی بات ناگوار گزرن لگی ہے. دیکھ آلے حدیث نو جواب ملن لگا ہے. میں مدنی محبت دے نال حافظ صاحب دے کولوں پوچھیا سی حافظ صاحب اللہ دے نبی جان دے نے. دیکھ حافظ صاحب تے اللہ دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے. میں صدقے جاواں اللہ دے ولیاں دے نال پیار کرن والے ہاں رب دے نبیاں نال پیار کرن والے ہاں پر اسی آنے ہاں خدا خدا ہے نبی نبی ہے. اسی آنے خدا خدا ہے نبی نبی ہے. او دوستا دیکھ یوسف صدیق نبی آؤ بڑا پیارا نبی ہے. نبی یعقوب علیہ السلام دا جایا ہے اور فرمایا 12 بیٹیاں دے وچوں چن جیسا نبی ہے جنوں فرمایا نبی یعقوب علیہ السلام سب نال زیادہ پیار کرن والا ہے. اور میرے بزرگ جان دے نے اولاد ماپیاں دیاں اکھاں دا نور ہوندی. بولو اولاد ماپیاں دیاں اکھاں دا نور ہوندی. اولاد بندہ رب دے کولوں لاد دے دربار چ دیگاں دے دے کے منگدا ہے. رب دے دربار چ جھاڑو دے دے کے منتا منگ منگ کے اولاد منگدا ہے. نبی یوسف صدیق فرما رہے نے کہ میرا فرمایا بادشاہ دی کچہری دے اندر ایک اطلاع دے دی میرے نال وعدہ کر لاؤ. انہاں کہا جناب اعلی تسی تے پیسے منگ دے تے او وی حاضر سی دولت منگ دے تے او وی حاضر سی مال منگ دے تے او وی حاضر سی. او دوستا دیکھ نبی بڑے پیار دے نال یوسف علیہ السلام فرما رہے نے کہ آ تیری خواب دی تعبیر ہے ہن میرے نال وعدہ وفا کرنا میں جا بادشاہ دی کچہری دے اندر جا کے اطلاع دینی ہے کہ ایک یوسف صدیق بڑا پیارا جہا بندہ جیل دے اندر بے گناہ قیدی جیل کٹدا پیا وے. او دوستا میں صدقے جاواں بادشاہ نو جا کے اطلاع دے دی. ادھر میرے رب العالمین دا قرآن جن نے قرآن اندر اعلان کیا ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ. میرے رب العالمین دے نال پیار کرن والے آؤ. ادھر سیدہ شباب علیہ جنہ دی نانا جان دا کلمہ پڑھن والے آؤ. دیکھ آلے حدیث دا مسلک سچا ثابت ہون لگا ہے. گل او مننی چاہیے ہے جیڑی اللہ دے قرآن اندر ہوے مدینے والے دے فرمان اندر ہوے صحابہ دے فرمان اندر ہوے خلفائے راشدین دی خلافت اندر ہوے. او دوستا یوسف صدیق نے اے فرمایا رب دی دربار نو چھوڑ کے اللہ دی ذات نو چھڑ کے اللہ دے دربار نو چھڑ کے درخواست ایک دنیا دار عزیز مصر دے سامنے پیش کیتی ہے. او دوستا رب نو اینی ناگوار گزری ہے. فرمایا میرے پیارے یوسف اٹھا اللہ دا قرآن دوستا تو تے دنیا دی اندر اپنے مفتیاں دا حوالہ دینا ہے اپنے پیراں دا حوالہ دینا ہے اپنے تھانے داراں دا حوالہ دینا ہے اپنے ڈیسیاں دا حوالہ دینا ہے رب دے مقابلے دے اندر ایس ایچ او دی دلیل دینا ہے سیکٹری دی دلیل دینا ہے ڈی سی دی دلیل دینا ہے. او دوستا دیکھ یوسف صدیق نبی آؤ ایک عزیز مصر دے اگے ارادہ نہیں رب تو سوا کسے نو پکارن دا قائل نہیں گاؤ. نبی دی ایمان اندر شک نہیں گاؤ نبی دی توحید اندر شک نہیں گاؤ. نبی نبوت تو پہلوں بھی گناہاں تو پا کے نبی نبوت تو بعد بھی گناہاں تو پا کے کیونکہ اللہ اپنے نبیاں دی عزت تے عصمت دا حفاظت کرنے والا ہے. اللہ دی ذات اپنے نبیاں دی حفاظت کرنے والی ہے. نبی یوسف دا قطن ارادہ نہیں سی مگر دوستا اپنے عقیدے دی اصلاح کر لاؤ. تو ارادہ لے کے غیراں دے اگے اپنیاں راز و نیاز دے مسئلے پیش کردا ہے اپنے حوال پیش کردا ہے اپنے حالات پیش کردا ہے اپنیاں منتاں پیش کردا ہے اپنیاں دنیا دے اندر ضرورتاں پیش کردا ہے مگر دیکھ رب دا نبی آؤ یوسف صدیق نبی ہے نبی یعقوب دا جایا ہے. او دوستا میں عرض کرنے دا مقصد رکھدا ہے اینا پیارا نبی آؤ فرمایا اینے حسن و جمال والا نبی آؤ مگر رب نے حسن وال نہیں دے کے آؤ نبی یعقوب دے بیٹے ہون وال نہیں دے کے آؤ رب نے اپنے پیارے نبی
نبی نو نبوت دا وارث ہون ول نہیں دے کے آؤ. فرمایا میرے پیارے یوسف اگر دنیا دی اندر ایہو بات میرے دربار چ پیش کردا اج ہی رہائی عطا کر دیندا ہوں. مگر نبی یوسف صدیق فرما رہے نے اس بادشاہ دی کچہری دی اندر جا کے اطلاع دے دی ایک بے گناہ پھسیا ہے. او دوستا رب نو تے انی بات گوارا نہیں کہ میرا بندہ میرے نال جس بات دا معاملہ ہوے غیر دے اگے پیش کر دے. تو اپنیاں ساریاں چیزاں اپنے دل دیاں او معاملے جڑے اللہ دے نال بیان کری دے نہیں جڑے اللہ اگے رو رو کے بیان کری دے نہیں او اپنے معاملے غیراں دی اگے پیش کردا ہے. تے انا میں حق تے آؤں. نبی یوسف نے ارادہ بھی نہیں کیتا صرف ایک دنیا چاری آکھیا کہ عزیز مصر نو طلاع دیویں وقت دے بادشاہ نو کہیں کی کمی کہ بے گناہ قیدی ایک جیل چ پھسیا ہے. اینی گل کہی صرف اللہ پاک نو کنی ناگوار گزری. آلے حدیثو ذرا سن لو اور مبارکباد تے حقدار ہو کہ تاڈی ترجمانی کوئی دنیا دا مفتی نہیں کردا بلکہ اللہ دا قرآن کردا ہے مدینے والے دا فرمان کردا پیا ہے. عزیزاں نے من میں عرض کر رہے ہیں صدرہ محبت دے نال بات چل دی جائے چند منٹاں دے اندر انشاءاللہ تونے تو دینے نہیں کہ مسل کے آلے حدیث دی حقانیت کی آؤ. او دوستا میرے رب العالمین نے فرمایا اے میرے پیارے یوسف صدیق اگے تے 3 سال قید کٹنی سی مگر ہن فرمایا عزیز مصر دے سامنے شکایت کیتی ہے لہذا ہن 3 سال نہیں بلکہ میرے رب العالمین نے دیکھ کسے غیر دے اگے درخواست پیش کرن دی کنی سزا دیتی آؤ. اللہ پاک نے 7 سال قید ودا دیتی ہے. فرمایا میرے پیارے یوسف 10 سال تو عزیز مصر دی جیل اندر قید کٹیں گا. دوستا پتہ چلے آؤ ایک وراں کسے اگے جناب اعلیٰ او معاملہ پیش کرنا جڑا رب تو سوا کسے اگے نہیں پیش کری دا. ایک وراں کسے کول مدد منگیا ایک وراں کسے اگے اپنا حالات بیان کیتے آؤ. 7 سال قید ہے تے جڑا روز بیان کردا ہے جڑا روز آندا ہے کہ ساڈے وال سونیا نگاواں کدوں ہونیاں دسو منظور ہے دواواں کدوں ہونیاں ساڈے وال سونیا. دوستا میں عرض کر رہا تھا میرے رب العالمین دے قرآن نے دسیا ہے بولو نظراں کون کردا ہے نظر کرم کون کردا ہے. جدوں تک پچھوں آواز نہیں آئے گی میں اگے نہیں چلاں گا. نظراں کون کردا ہے نظر کرم کون کردا ہے اور قیداں کون بدلدا ہے نجاتاں کون دیندا ہے. ہائے ہائے اللہ اللہ ہو جائے تے سارے رابطے سیدھے ہو جاندے نہیں. ایتے اندے اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو وہ اللہ سے ملا دیتے ہیں. دوستا نبی یوسف نالوں بڑا کوئی اللہ والا کوئی نہیں سی کیونکہ نبی دا ڈائریکٹ رب نال رابطہ ہوندا ہے. بولو بولو نبی دا ڈائریکٹ رب نال رابطہ ہوندا ہے. پر نبی بھی کہہ رہا ہے او دوستا ہن نقطے دی بات تسی بڑے بڑے واقعات سن دے جے مگر اج دا جمعہ تیرے عقیدے دی اصلاح تیرے نقطے بیان کر کے جانے کہ آلے حدیث کنہ نقطیاں تے مدنی آلے حدیث ہو جائے. بڑے پیار دے نال بات چل دی ہے. نبی یوسف علیہ السلام نے اے بات عزیز مصر دے دربار چ پیش کیتی. 7 سال قید ہور ود گئی کنے سال. ہن سوچن والی بات ہے یا اللہ مدنی نے غور کیتی کہ اسی تے آنے آؤ کہ نبی ہر حالات جاندے نے آن والے لوگاں دی خبر جاندے نے اگلے پچھلیاں دی خبر جاندے نے. تے نبی یوسف رب دا نبی سی کیا انہوں پتہ نہیں سی کہ میں بادشاہ کے اگر شکایت پیش کیتی تے میری قید ود جائے گی. عزیزاں نے من میں ایسے جناب جملے تے بات لے آنا چاہنا ساؤں. دوستاں میں عرض کر رہے ہیں حدیث دے بچے نے مینوں جناب اعلی حدیث ہون تے مجبور کر دیتا. آپ صاحب فرماندے نے مدنی صاحب دلیل چاہیے آؤ جان تے کہو کہ رب دا نبی یوسف جاندا سی انہیں جان کے رب دے نال شرک کیتا. رب دا نبی جان کے جناب اعلی انہاں دے اگے عزیز مصر دے اگے شکایت پیش کیتی. او دوستاں مننا پے گا رب دا نبی بھول جاندا ہے اللہ دا نبی
بھول جاندا ہے بھولنا بندے دی صفت ہے رب دس دیندا ہے دسنا رب دی صفت ہے دسنا رب دی صفت ہے ذرا محبت دے نال بات چل دی جائے اور اس واقعہ دی اندر بڑی توحید ملدی پئی آؤ عزیزاں نے من میں عرض کر رہا تھا نبی یوسف علیہ السلام رب دا پیارا نبی ہے میں صدقے جاواں پہلی بات یہ ثابت ہوگی اگر رب دا نبی جاندا ہوندا انہ علیم بذات الصدور سینے دے اندر چھپے پیت جانن والا ہوندا تے رب دے نبی نو پہلو ہی پتا ہو جانا سی کہ اللہ نے مینوں قید ودا دینی آ لہذا رب دے بات پیش کرنی چاہیے آ دوستا ثابت ہو گیا کہ اللہ دے نبی ان اللہ علی کل شیء قدیر نہیں اگر رب دے نبی قادر کل مختار ہوندے اگر رب دی ذات تو سوا کائنات دے اندر کوئی علم غیب دا مالک ہوندا رب دی ذات تو سوا کرنی دھرتی دا مالک ہوندا کوئی چیز تے قادر ہوندا نبی یوسف کدی بھی جیل اندر جا سکدا رب دا نبی کدی بھی جیل چ نہیں جا سکدا جیل چ او رہندا ہے جڑا محتاج ہوے اور رکھدا ہوے جڑا طاقتور ہوے جیل اندر بند او کردا ہے جڑا طاقتور ہوے اور جیل چ او رہندا جڑا محکوم ہوے جڑا قیدی ہوے جڑا کمزور ہوے مننا پے گا ساری دنیا چ طاقتور اللہ دی ذات ہے ساری دنیا رب دی محتاج ہے ذرا سمجھو مسئلہ حل ہو گیا اس بات تے میں جو آیت پڑھی خطبے دی اندر انہ علیم بذات الصدور ہر چیز دے جانن والی کدی ذات ہے نبی یوسف اگر جاندے ہوندے تے کدی بھی جیل اندر رب نو چھڑ کے عزیز مصر دے دربار اندر کدی بھی شکایت پیش نہ کر دے سوچن والی بات ہے بڑیاں لچھے دار تقریراں تسی سن دے جے بس آندے نے آپ جی بس میٹھی تقریر ہووے بات کیوں گرمی ہے بندیاں دی مجبوری شکر پینا بن گئی ہے اللہ پاک ہدایت نصیب فرمائے میں صدقے جاواں میرے الہ آبادی دا سٹیج ہے میں نہ کوئی جملہ ممی پیش کر جاواں اپنے الہ آبادی عزیزاں نے من میں عرض کر رہے ذرا محبت دے نال بات چل دی جائے ثابت ہو گیا دنیا دے اندر میرے نبی یوسف علیہ السلام دا عقیدہ ہے کہ رب دی ذات تو سوا کوئی غیب دا علم جاننے والا نہیں ثابت ہو گیا اللہ دے ولی بھی غیب دا علم نہیں جاندے اللہ دے ولی آن والے حالات دی خبر نہیں جاندے اور ثابت ہو گیا جڑا نبی نو آ کے آن والے حالات دی خبر جاندے نے او یوسف صدیق دی نبوت دا منکر ہے کیونکہ یوسف صدیق دے اوتے پتان لاندا ہے جے نبی نو پتا ہوے بولو رب نال شرک کر سکدا ہو اگر نبی نو پتا ہوندا کہ میں دنیا دے اندر ارادہ تن پکاردا پیا میں صدقے جاواں انہاں ارادہ تن پکاریا نہیں تے رب نو اینا ناگوار گزریا کہ 7 سال قید ودا دتی ہے تے جڑا ارادہ لے کے پکارے او دی کنی سزا ہوئے گی ذرا سوچو اپنے دماغ دے نال مٹھیاں مٹھیاں چوریاں کھان والے ہو میٹھے میٹھے قورمے کھان والے ہو تھانیاں دے پرچیاں تو ڈرن والے ہو آندے جے فضاواں خراب ہو جان گیاں مدنی صاحب لڑائیاں پہ جان گیاں دوستا نبی ابراہیم نو اے ہودا باپ کہندا سی پترا دنیا دے اندر تیری بات کسے نہیں مننی تے ماں بھی بڑے پیار نال آندی سی پترا تو ہے سچا ہے پر تیری دال نہیں گلنی کیا ماں جی میں دال گالن نہیں آیا میرا کام ہانڈی تار دینا پکانا رب دا کام نہیں کدی سوچو تے صحیح ایویں باتاں کر دے جے کہ مدنی صاحب فضاواں خراب ہو جاندیاں نے اور بولو اللہ نو داتا کیا فضاواں سدھر جاندیاں نے فضا بگڑی پئی سی نبی پاک نے کیا قولوا لا الہ الا اللہ تے فضاواں چ پھر ہو جیاں تبدیلیاں آئیاں کتے رب نے صدیق اکبر بنا دیتے کتے فاروق اعظم پیدا کر دیتے انشاءاللہ میں تانوں شعر بنا کے جانا ہے جی میں الہ آبادی صاحب مینوں شعر بنا کے نہ کہ مدنی صاحب کھول کے بولو ہائے ہائے صدقے جاواں ذرا محبت دے نال بات سنو ذرا دھیان نال عزیزاں نے من میں عرض کر رہا تھا ذرا رولا مکن لگا میں کیا حافظ جی بڑے پیار دے نال اسی آنے کدوں کلی علم اسی تے آنے جناب اعلیٰ انہاں نوں رب دی دتی ہوئی عطا ہے جدوں چاہے ویکھ لے او دوستا علمی بات پیش کرن لگا میں سیدہ شباب والے جنہ دی نانا جاننا پیار کرن والے آؤ مدینے دے تاجدار دے نال محبت کرن والے آؤ حاضرہ باتاں محبت دے نال پیش کرنا چاہ رہے ہیں
مسلمانوں آؤ مدینے دے تاجدار نہ پیار کرن والے آؤ، آلے بیت دا پیار لے کے بیٹھن والے آؤ، آلے محمد دی محبت رکھن والے آؤ۔ ذرا بات محبت دے نال پیش کر دواں، آخری لفظاں تے جو میں بات سمجھانا چاہ رہا ہوں، سیدہ شباب آلے جنہ دی نانا جان بیت اللہ دی اندر طواف کر دے پینے، مدینے دا تاجدار سیدہ شباب آلے جنہ دی نانا جان رب دے گھر دی اندر مناجاتاں پیش کر دے پینے، اللہ دے دربار دی اندر مناجاتاں پیش کر دے پینے، اپنے داتا دے دستگیر دے دوارے تے، اپنے مشکل کشا تے حج تروا دے دوارے تے، اپنے غریب نواز تے لجپال دے دوارے تے۔ او دوستا انہاں ساریاں صفتاں دا مالک اللہ دی ذات ہے، اور میرا نبی رب نو داتا تے دستگیر منن والا، اپنے رب نو مشکل کشا تے حج تروا منن والا، اپنے رب نو غریب نواز تے لجپال منن والا۔ میرا نبی دعا کردا پیا کتے کہہ دو بیت اللہ اندر، اللہ پاک دے گھر دی اندر دعا کر رہے نے۔ میرے نبی فرماندے میں دیکھدا پیا ہے چانک مکے دے رئیس آئے، کتاب الحج باب التربیہ مسلم شریف، اگر کسی نو حوالے اندر شک ہوئے جے بات غلط ہوئے جو چور دی سزا مدنی دی سزا ہے۔ آل حدیث دا سٹیج ہے، اسی تبرہ بولن دے قائل نہیں، گالی دین دے قائل نہیں، کیونکہ آل حدیث دا سٹیج ہے۔ غیر مسلک نے تے بات چ پوچھنا ہے، پہلو آل حدیث ہی رکے کلن لگ پیندے نے کہ مدنی صاحب دلیل چاہیے۔ دعا کرو اللہ سارے نو یہو جہا بنا دے، اللہ پاک حق سمجھن دی توفیق عنایت فرما دے۔ عزیزان نے من میں عرض کر رہا میں محبوب خدا کملی والے آقا علیہ السلام وضحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا ماں لاک دے کاجل والا علم نشرہ دے سینے والا پیارا حبیب بیت اللہ دے اندر طواف کر دے پینے، اور میرا نبی ایک جگہ تے بہ کے مناجاتاں کرن لگ پیندا ہے۔ آ دیکھیا کہ مکے دے رئیس مکے دے مشرک سردار لئی رب نو داتا نہ منن والے، اللہ نو مشکل کلام نہ منن والے، رب نو دستگیر نہ منن والے، قابل غور جملہ رب نو غریب نواز نہ منن والے، رب نو دستگیر نہ منن والے، رب نو مشکل کشا نہ منن والے، رب نو داتا تے دستگیر نہ منن والے، رب نو کرنی دھرتی دا مالک نہ منن والے، رب نو بارش پان والا نہ منن والے، رب نو دنیا دے اندر اولاد دین والا نہ منن والے، صرف اللہ نو اللہ مندے سی، رب نو رب مندے سی۔ تسی کہو گے مدنی صاحب آخر معاملہ کی آؤ، جدو رب نو رب ہی من لیا تے پیچھے کی رہ گیا؟ او دوستا ایہو کنڈی آؤ جڑی اج دے جمعے اندر بیان کرنی ہے۔ مدنی دا پہلو عقیدہ سی کہ رب رب آؤ، اور رب نے اختیارات دیتے نے۔ ہن ذرا قابل غور بات پیش کرنا چاہ رہے ہیں، شعر میرا ذوق ہے، قرآن میری دلیل آؤ۔ او دوستا ذرا محبت دے نال بات کرنا چاہ رہے ہیں، میں صدقے جاواں خالق کے کائنات کا کوئی ہم پایا نہیں ہے، میرے داتا کی شان کا کوئی ہم پایا نہیں ہے، خالق کائنات کی شان کا کوئی ہم پایا نہیں ہے، میرے داتا جیسا کوئی داتا نہیں ہے۔ او دوستا کدی غور کریا کر، محبت دے نال مدنی پیش کر رہے ہیں، مکے دے مشرک طواف کر رہے نے، اور طواف کر دے پتا چلیا مشرک بھی طواف کر دینے، مگر دیکھ مشرک تے مواحد دا تلبیہ کی آؤ، مشرک تے مواحد دا عقیدہ کی آؤ، مشرک بھی رب نو رب مندا ہے، مواحد بھی رب نو رب مندا ہے۔ او دوستا رب نو رب تے ہندو بھی مندے نے، عیسائی بھی مندے نے، دنیا دے اندر سکھ بھی مندے نے، مگر منن اندر فرق آؤ۔ اہل حدیث رب نو رب مندا تے او دیاں ساریاں صفتاں نہ مندا ہے، او دیاں صفتاں نہ رب مندا ہے۔ ذرا محبت نہ بات سمجھا جائی۔ عزیزاں نے من میں کی عرض کر رہا تھا، مشرک تلبیہ پڑھدے پینے، مشرک طواف کردے پینے، ابو جہل حاجیاں نو ستو پلاندا سی، مگر صدقے جاواں اللہ پاک دا قرآن کہہ رہا ہے انما المشرکون نجس، مشرک پلید ہے، پلید دا کوئی عمل قبول نہیں، بھاویں رب دے گھر دے مہماناں نو ستو کیوں نہ پلاندا ہوئے۔ ذرا سمجھو وہ تلبیہ کی پڑھدے پے، مسلم شریف کتاب الحج باب التلبیہ، آل حدیث دا مسلک بیان ہون لگا ہے۔ مدنی کیڑی بات سن کے آل حدیث ہویا تھی؟
عزیزاں نے من میں عرض کر رہے ہیں بڑے پیار دے نال کہہ رہے نے اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک. اے تے مومن تلبیہ پکار داوے مگر مکے دے مشرک تلبیہ کی پکار رہے نے اللہم لبیک لا شریک نال مل کے پڑھ لو لا شریک لا شریک لک لبیک. عزیزاں نے من حسنین کریمین دی نانا جان دی نظر پیندی ہے میں صدقے جاواں رہبر کامل دی نظر پیندی ہے مرشد اعظم دی نظر پیندی ہے امام اعظم دی نظر پیندی ہے. دیکھ آل حدیث دی کتنی محبت اللہ آل حدیث بریلی دے تاجدار نو امام اعظم نہیں مندا آل حدیث مولانا فضل الرحمان نو امام اعظم نہیں مندا آل حدیث مولانا شریف الہ آبادی نو امام اعظم نہیں مندا. سانو الہ آبادی نال محبت بڑی ہے مگر امام اعظم محمد الرسول اللہ غوث اعظم اللہ دی ذات ہے. آل حدیث دا عقیدہ سن لو. اے مکے دے مشرک کہہ رہے نے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. سیدہ شباب آل جنہ دی نانا جان نے فرمایا کا دن ایتھے رہو ایدوں اگے جہنم ہے ایدوں پیچھے جنت آؤ ایدوں اگے شرک ہے ایدوں پیچھے توحید آؤ. ایتھے رہو جہنتی بن جاؤ گے ایتھے رہو گے وہابی بن جاؤ گے ایدوں اگے جاؤ گے دوستی بن جاؤ گے ایدوں اگے جاؤ گے مشرک بن جاؤ گے ایدی اگو جاؤ گے لانتا ہی لانتا نہیں ایدوں پیچھے رہو گے سلام قولا من رب رحیم. ایدوں پیچھے فرمایا رب دے سلام دے حقدار بن جاؤ گے اللہ دی جنت دے حقدار بن جاؤ گے رب دے عرش دے سائے دے حقدار بن جاؤ گے. او دوستا میں آخری لفظاں تے اکتفا فرماواں گا. مکے دے مشرکاں تلبیہ پڑھیا میرے نبی پاک دی نظر پہ گئی حسنین کریمین دے نانا جان فرما رہے نے کا دن ایتھے رہو ایدوں اگے جہنم ہے ایدوں پیچھے جنت آؤ. مگر انہاں کے ہور کلمے کہنے سی. او دوستا میں عرض کر رہا سا مکے دے مشرک رب نو رب مندے سی آندے جی رب نو رب مندے نہیں سی. میں صدقے جاواں میں پوچھنا چاہنا ہے اج کل دے شیطانی ٹولے نو جڑا مدنی دے قتل دے فتوی دے جڑے اہل حدیث نو حرام دان دے نے جڑے اہل حدیث نو کافر ثابت کر دے نے ایتھے کل ایک بول کے گیا ہے آندا اہل حدیث کافر نہیں. میں انہاں نو پوچھنا چاہنا ہے اہل حدیث تے کسے تے فتوی نہیں لاندا مگر میں قرآن حدیث تے پوچھنا چاہنا ہے آندے نے جی او مشرک رب نو رب مندے نہیں سی مگر ابو بکر دا حقیقی نام دسو. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا حقیقی نام عبداللہ سی. اگر رب نو رب من دے نہیں سی تے باپ نے جہالت اندر نہ عبداللہ کیوں رکھیا؟ سوچن والی بات ہے. پتا چلیا رب نو رب من دے جی او دوستا کدی غور کریا کرے محبت دے نال ایویں والے حدیثاں دے فتوی نہ لاؤ. دیکھ محبت دے نال میں بات کرنا چاہ رہا ہوں. انہاں کے ہور کلمے کہے الا شریکا فہو لک تملکوہ وما ملک. میں صدقے جاواں انہاں کے ہور کلمے کہے بڑے پیار دے نال الا شریکا اللہ جنہاں نو تو آپ اپنا شریک بنا لے فہو تملکوہ وما ملک. میں نہ پورے الہ آباد دے مولویاں نو میری جیب دے وچوں پاویں لاکھ روپیہ لگ جائے انہاں نو ایک کمرے چ کٹھے کر کے سونے سوٹ بھی لے کے دو 10 کلو کھیر پکا کے اگے رکھو ساری دنیا دیاں چیزاں پیش کر دو ساری دنیا دے چنگے سوٹ پیش کر دو ہاتھ جوڑ کے اندر بٹھا کے آکھے مولوی صاحب آ جڑا مسلم شریف کتاب الحج باب التلبیہ مکے دے مشرک جڑا تلبیہ پڑھدے سی او دا ترجمہ کر دو. اگر ترجمہ اے کر دن سارے لوگ آلے حدیث ہو جان گے. آلے حدیثاں دا عقیدہ ہے کہ رب اپنے اختیارات کسے نو نہیں دیندا رب نے اپنی صفتاں کسے نو نہیں دیندا. مگر مکے دے مشرک کہہ رہے نے فہو لک تملکوہ وما ملک. اللہ پاک جنوں تو آپ اپنے اختیارات دے دیں وہ آپ ہی حاجت روا بن جاندا ہے وہ مشکل کشا بن جاندا ہے وہ داتا بن جاندا ہے وہ دستگیر بن جاندا ہے غریب نواز بن جاندا ہے لجپال بن جاندا ہے. رب آندا تیرا میرا کوئی سیر نہیں قل هو اللہ احد. اللہ آندا میں کلا ہی مالک ہوں میرے اختیار اندر کسے نو شراکت حاصل. کدی غور تے کرو الا شریکا فہو لک تملکوہ وما ملک. مسلم شریف کتاب الحج باب التلبیہ میرے نبی نے فرمایا انہاں اگے کیا سی کدوں مندے ہاں کہ انہاں دے اختیارات ذاتی نے اسی آنے رب نے انہاں نو اختیارات دتے نے. بولو اللہ کسے نو اپنے اختیارات دیندا
اللہ اپنے اختیارات دیندا، اللہ کسے نو اپنے اختیارات نہیں دیندا۔ او دی دلیل سن لو، بڑے پیار نہ انہاں کہہ تے دتا ہے الا شریکن فہو اللہ کا تملکوہ وما ملک، اللہ جنوں تو آپ اختیارات دے دیں، اسی کدوں نے انہاں کول ذاتی نہیں رب دے دتے ہوئے نہیں۔ میرے نبی پاک نے فرمایا لوگو اے ہوئی تے معاملہ ہے، اسی دنیا دی اندر اہل حدیث کیوں ہوئے آؤ، اسی آنے آؤ دنیا دی اندر سارے اختیارات دی مالک کدی ذات ہے؟ اللہ دی ذات، اولاد دین والی کدی ذات ہے؟ داتا کدی ذات ہے؟ دستگیر کدی ذات ہے؟ ذرا محبت دے نال بات سنو۔ انہاں آکھیا نا جناب آ جڑے 360 نے یہ کہڑے پاسے جان گے؟ جے کلمہ چھڑیے تے آ جڑے 360 نے کہڑے پاسے جاواں گے؟ آ جڑے ہن 2 منٹ میں 1:30 بجے تقریر بند کرن دا مینوں حکم ہے، مگر میں چاہنا ہے اے جڑے 2-3 منٹ مولوی وعدہ دتھا لاؤندے نے ٹائم دا، اے دے وچ میں ساریاں اپنیاں باتاں کلیئر کر جاواں۔ ذرا محبت دے نال دیکھو ساتھی مجمع کڈا با ذوق سندا پیا، محبت دے نال میں انشاءاللہ دعا کردا مولا اس مرکز نو قیامت تک آباد فرما دے یا اللہ۔ آوندے سال جدوں اس مرکز دی اندر الہ آبادی صاحب محبت نہ جمعہ دے اللہ لینٹر پیا ہوئے، کہہ دو آمین۔ انشاءاللہ اج مرکز دی اندر اے بات تسی ثابت کرنی ہے کہ مدنی جمعہ پڑھا کے گیا ہے، انشاءاللہ میں محبت دے نال امید رکھدا ہے کہ مدنی ایک بات بھی اللہ رسول دے فرمان تو بعد نہیں کیتی ہوئے گی۔ ذرا آخری بات تے میرا سلام عزیزان من میں عرض کر رہے ہیں، مکے دے مشرکاں کے آپا ہوں اللہ کا تملکو ہوں اما ملک، اللہ جنہوں تو آپ اپنے اختیارات دا مالک بنا دے۔ او دوستاں میں عرض کرنے دا مقصد رکھدا ذرا بات صاحب تے قابل غور ہے، میں محبت دے نال بات پیش کرنا چاہ رہا ہوں، ذرا قابل غور جملہ پیش کرنا چاہ رہے ہیں۔ اگر کوئی کہے کہ اللہ دے اختیارات فلانے دے کول فلانے دے کول ہے، او دوستا لاہور والے اگر داتا ہوندے تے میں صدقے جاواں میرے رب نو کہن دی کوئی لوڑ نہیں سی۔ الحمدللہ رب العالمین۔ او دوستا میں تیرے اگے ہاتھ جوڑ کے بات عرض کردا میں، اگر جناب اعلی علی حجویری رحمت اللہ علیہ لاہور والی سرکار کشف المجوب دے مصنف نو اگر جے داتا من لئی تے پھر اپنی نمازاں دے اندر الحمدللہ رب العالمین کہنا چھوڑ دے، یعنی حجویری رحمت اللہ علیہ نو داتا کہنا چھوڑ دے، کیونکہ اپنی نماز اندر رب نال دھوکا کرنا نالے آنا سارے جہان نو پالن والی کدی ذات ہے؟ کدی ذات ہے؟ ذرا اچھی کہہ دو موحدو تہاڈا تے رب تو سوا ہے ہی کوئی نہیں، ذرا اچھی کہہ دو کدی ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ او دوستا ساڈا تے مسلک والے حدیث رب دا کڑر جمع نہیں کردا پیا ہے۔ میں صدقے جاواں اگر کوئی کہے کہ علی حجویری رزق دیندا ہے تے پھر رب دے قرآن نو چھڑ دے، میرے رب العالمین دا قرآن کہہ رہا ہے او دنیا دے اندر الا شریکن فہو اللہ کا تملکوہ وما ملک، وہ آندے نے اللہ نے اختیارات دیتے نے، کسے دیاں دریاواں تے ڈیوٹیاں نے، کسے دیاں ہواواں تے ڈیوٹیاں نے، کسے دیاں جناب اعلی اولاداں تے ڈیوٹیاں نے۔ دیکھ میں دنیا دے اندر بات ثابت کرنا چاہ رہے ہیں، اگر انہاں چیزاں تے رب دی ڈیوٹی نہ ہوندی، میرے رب العالمین نے فرمایا واللہ یرزق من یشاء بغیر حساب واللہ خیر الرازقین ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ میرے رب العالمین دا قرآن کہہ رہے ہے او دوستا دنیا دے اندر اللہ اپنی صفتاں دے اندر وحدہ لا شریک ہے۔ ایک دنیا دے اندر الہ آبادی صاحب دے نال میں پیار کردا نہیں، الہ آبادی صاحب میرے نال پیار کردے نہیں، میں کہاں الہ آبادی صاحب میں تہاڈے نال بڑا پیار کردا ہے، نوکر پاویں جناب اعلی مالک دے کپڑے بھی دھوے پیر دھو کے پیندا ہوے، نوکر کہے مالک جی مینوں دنیا دے اندر سونی روٹی کھلا دو، نوکر دی خدمت دے کے مالک سونی روٹی کھلائے گا، سونے کپڑے پہنا دے گا، سونی جتی پہنا دے گا، جے بہتا مہربان ہوئے نواں گھر بھی بنوا کے دے دے گا، جے ہور مہربان ہوئے گڈی بھی لے کے دے گا۔ او دوستا پتر پاویں پوستی ہوئے، پتر پاویں پنگی چرسی ہوئے، پتر پاویں مشرک کیوں نہ ہوئے، پتر پاویں بدتی کیوں نہ ہوئے، او اپنے معاہد باپ دے جائیداد دے حصے دار بن جائے گا، پاکستان دے قانون دے مطابق اپنے ماپیاں دی جائیداد دا حقدار بن جائے گا۔ نوکر پاویں پیر تو کے پیندا ہوئے
او دوستا مدنی دی مثال تے غور کر تے اپنے عقیدے دی اصلاح کر جاؤ. جے تو اپنے نوکر کہے مالک جی مینوں اپنی جائیداد چ حصے دار بنا لاؤ, مینوں اپنی فیکٹری چ حصے دار بنا لاؤ, مینوں اپنے دنیا داری دے کلیاں مربیاں دے اندر حصے دار بنا لاؤ. شرم کر جے تو اپنے نوکراں نو اپنے خادماں نو اپنی جائیداد چ حصے دار نہیں بنا سکدا, اپنے اختیارات نہیں دے سکدا. پیر عبد القادر جیلانی رب دا خادم ہے, سیدنا علی عبد القادر جیلانی رب دا خادم ہے, سیدنا علی بن عثمان الاجویری رب دا خادم ہے, پیر عبد القادر جیلانی رب دا خادم ہے, بابا فرید رب دا خادم ہے, علی شیر خدا رب دا خادم ہے, صدیق اکبر رب دا خادم ہے, فاروق اعظم رب دا خادم ہے, یوسف صدیق رب دا خادم ہے, محبوب خدا رب دا خادم ہے. شرم کر کہ تو اپنے خادماں نو اپنے نوکراں نو اپنے جائیداد اپنے اختیارات دا حصے دار نہیں بنا سکدا تے رب کیویں اپنے اختیارات اپنے نوکراں اندر تقسیم کر دے. اللہ اپنے اختیارات اپنے نوکراں اندر تقسیم نہیں کردا, اپنے خادماں اندر تقسیم نہیں کردا. میرے رب العالمین دا وعدہ ہے پیاریو تو بدر اندر منگن والا میں دین والا سونیا, تو حنین اندر منگن والا میں دین والا سونیا. تو اپنے گھر چ ہوویں مشرک تدبیراں سوچ دے ہون, کوئی غیب دا علم نہیں جاندا. اگر کوئی حالات جانن والا ہوندا میرا نبی بیٹھا رہندا, رب دا حبیب دنیا دے اندر اپنے بسترے تے لیٹیا ہوندا. وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا رب نو قرآن دی ایت اتار کے دسن دی لوڑ کوئی نہیں سی. پیاریو دار الندوہ دی اندر میٹنگ ہو گیا, مشرک آ رہے نے, دشمن آ رہے نے, سونیا ہجرت کر جاؤ. او دوستا مننا پے گا علم غیب دی تعریف ہے آؤ جڑی رب دی طرفوں عطا نہ ہوے. علم غیب دی تعریف ہے آؤ جڑا بندے نو ذاتی حواس خمسہ دے نال علم ہوے, او اینو علم غیب آکھیا جاندا ہے. جڑا عطائی ہوے اونوں علم غیب نہیں آکھیا جاندا بلکہ اونوں وحی آکھیا جاندا ہے. علم غیب کوئی آن والیاں حالات دیاں خبراں نہیں جاندا. اگر میرا نبی جاندا ہوندا تے دوستا کدی غور کریا کر رب نو وحی بھیجن دی لوڑ کوئی نہیں سی. اگر میرا نبی جاندا ہوندا تے خیبر دی جڑی عورت نے بکری دے اندر زہر پایا سی میرا نبی کدی نہ کھاندا, اپنے غلام نو کدی بھی کھا کے شہید نہ ہون دیندا. اگر میرا نبی واقف سی تے پھر نبی نو مجرم بناونا ہے. اپنے عقیدے دی شرح کر لا. مدنی لا جواب ہو کے اہل حدیث ہو گیا کہ اسی نبیاں نو مجرم نہیں کہندے بلکہ اسی آنے نبی بھی بھول جاندے نہیں. اسی نبیاں نو مجرم نہیں بناندے. بھولنا بندے دی صفت ہے اور یاد کراؤنا بولو اللہ دی صفت ہے. اللہ پاک ہر مسلمان نو عمل دی توفیق عنایت فرمائے. اللہ تیرا میرا آنا قبول فرمائے. گنج بخش فیض عالم فقط ہے ذات خدا ناقصار پیر کامل محمد مصطفیٰ. دوستا جتنا مرضی تیریاں مرضیاں نہیں اہل حدیث تے فتوے لگا لا, اہل حدیث نو برا کہہ لاؤ مگر تیریاں مرضیاں نہیں. مگر مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو, ادھر فرمان محمد ہو ادھر گردن جکائی ہو. کل جال حق وزاق الباطل ان الباطل کان زہوقا. سن لو کائنات کے اندر مدنی مرکز کے اندر آن کے اعلان کرتا ہے کہ مدنی صاحب کا بریلوی ہے میرے ہاتھ کے اندر. جاؤ الحق بریلویاں دی اصلی کتاب مفتی احمد یار خان نعیمی دی کتاب میرے ہاتھ کے اندر ہے جدے اندر انہیں نبی پاک نو دھوکے باز کیا ہے, جنہیں اندر نبی پاک نو شکاری دے نال منند دیتا ہے, شکاری دے نال قرار دیتا ہے. اگر مدنی جھوٹ بولے لاکھ روپیے دا چیلنج ہے انہیں ہاتھ کڑی لاؤن دا حقدار ہے. اگر تو نہ مننے تے تیرے جیسا دنیا چ ٹھگ بے ایمان کوئی نہیں. اے ہو میری دلیل سی جمعے دی اندر. اگر کوئی لکھنا چاہتا ہے میرے کو لا کے اپنی کتاب جاؤ الحق دیکھ لے. اے دی اندر انہیں نبی پاک نو دھوکے باز کیا ہے, نبی پاک نو شکاری دے نال منند دیتی ہے. اور دوستا آ میرے کول جناب اعلی گلے چیدہ کتاب ہے جدی اندر انہاں منیا ہے کہ صلاۃ اذان دا حصہ نہیں. صلاۃ نو دنیا دی اندر اسی سنت سمجھدے ہاں مگر اہل حدیث دا عقیدہ سن لو. حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ نے کہو رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ مدنی صاحب
تسی تے ہو گئے محب رسول، درود نو کہو سنت رسول۔ اسی سمجھدے درود پڑھنا واجب ہے، بولو درود پڑھنا اور بولو واجب دی زیادہ اہمیت یا سنت دی زیادہ اہمیت ہے؟ اس واسطے آلے حدیث دا مسلک سن لو، اسی درود نو واجب سمجھدے ہاں۔ ارے تیری کتاب گلے چیدہ کانے دا مفتی اسلم سالم کہہ رہا درود سنت ہے، اور اذان تو پڑھنا اسی حصہ نہیں سمجھدے، اذان دا حصہ نہیں سمجھدے۔ جہاں اس کتاب نو مننا چھڑ دے، یا اذان تو پہلا صلاۃ چھڑ دے، یا وہابیاں نو برا کہنا چھڑ دے، اور کتاب جال حق اپنی مفتی احمد یار خان نیمی دی کتاب اٹھا کے دیکھ لاؤ۔ اگر شک ہوئے مدنی رات تک کہتے آؤ، مزمل مسجد آل حدیث عشاء دی نماز تو بعد شیر پنجاب مولانا منظور صاحب، حافظ عبد الباسط شیخو پوری صاحب اور ادنا جیا خطیب ناصر مدنی عشاء تو بعد ہوتے خطاب کرے گا، انشاءاللہ سارے حوالے پیش کریں گے۔ ہاتھ کھڑے کرو، تسی سارے اتنے تشریف لے آؤ گے انشاءاللہ۔ اتنے حرمت رسول کانفرنس ہوئے گی اور مسلک آل حدیث دی حقانیت بیان ہوئے گی۔ شیر پنجاب بھی انشاءاللہ عشاء تو فوراً بعد تقریر شروع ہو جائے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے، مٹھی میں بوجھال کے کنکر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے۔ جب نہ زبان کی بولی سمجھے دشمن بھی